اچھا رانا صاحب، ماشاءاللہ عزت وی اے بڑی، شہرت وی بڑی، دولت وی بڑی ماشاءاللہ۔ الحمدللہ۔ اور علاقے دے وچ چودھراہٹ وی بڑی، تے اتوں بندہ خوبصورت وی ہووے، تے عشق کنے کیتے؟ سر، ٹرکی سوال کر لئے تسی، پر کافی کیتے۔ واہ۔ تے کوئی مطلب آخر چ جا کے کوئی جتھے شادی ہوئی، اوہ کامیاب ہویا عشق یا اوہ؟ سر، میری الحمدللہ کمپلیٹلی ارینج میرج۔ Arrange marriage. But میں، I am very fortunate, اللہ تعالیٰ دی بڑی مہربانی ہے کہ میرے پچھے اک تے میریاں ماں دیاں دعاواں اور دوسرا میری بیگم جیہڑی، اوہ بڑا، تہانوں پتہ ہے کہ میں تاں ٹائم ہی نہیں دے سکدا۔ جی، جی، جی۔ I am absolutely happy, I am absolutely satisfied. اور ہن میرا عشق میری بیگم ہی ہے کافی عرصے توں، اور میں اوہناں نوں بڑا ویلیو کرنا اور اللہ دا بڑا شکر ادا کرنا کہ اللہ نے دو بیٹیاں دتیاں نیں، بیٹا دتا ہے۔ اینڈ الحمدللہ we are a very, very happy family. تے ایکسٹریملی۔ سر، ایہہ تسی اینے مصروف رہندے ہو، ایہدی ایہہ ساری مصروفیت چ فیملی ظاہر ہے ڈسٹرب ہوندی ہے، تے اوہ کوئی اعتراض نہیں کردے تہاڈے تے یا کوئی مطلب گلہ کردے ہون؟ سر، بہت اعتراض کردے نیں، بٹ میرا خیال ہے کہ اوہناں نوں وی سمجھ آ گئی۔ میری والدہ نے تے ساری زندگی توں ہی ایہہ ویکھیا کہ بورڈنگ وچ رہیا، جی ہاں، جی ہاں، جی۔ یونیورسٹیز ہے، فیر والد صاحب دی مصروفیت۔ جی، جی۔ تے ایہہ کوشش ہوندی ہے کہ روز صبح، میں اس زندگی چ کدے وی ماں نوں سلام کیتیاں بغیر گھروں نہیں نکلیا۔ ماشاءاللہ۔ اوہناں دا دعا پیار لے کے نکلنا۔ اور ضرور بچیاں واسطے وی بڑی دقت ہے۔ میں جدوں ساؤتھ پنجاب ساں تے مینوں اک ویڈیو میرے کزن نے بھیجی، میری چھوٹی بھین نے بھیجی، اور کافی وائرل وی ہوئی، جیہدے چ میرے بیٹے نوں میری چھوٹی بھین ہے، ڈاکٹر ہے ماشاءاللہ، تے اوہ پچھ رہی ہے کہ بابا کدھر گئے؟ تے اوہناں نے کہا، بابا گم گئے۔ بس بچہ ہے 3.5 سال دا، اوہ ایہی سمجھے گا۔ اور اسی طرح کئی ایسی امپورٹنٹ انگیجمنٹس نیں۔ میرا چھوٹا بھائی ہے، میرے سگے تایا دا بیٹا ہے، اوہدی انگیجمنٹ سی، میں 2 ہفتے پہلے نہیں جا سکیا۔ کئی خوشیاں قربان کرنیاں پیندیاں نیں۔